بلکہ مولوی عبدالستار غیر مقلد تفسیر اکرام محمدی و اما سائلہ فلا تنہا جڑی میں آیت کریمہ پڑھی یہ دیتا ہے. مولوی عبدالستار غیر مقلد لکھتا ہے کہ مدینے وچ ایک یہودی سی جڑا سرکار دے خلاف خرافات بکدا سی، بغض بکدا سی، گستاخیاں کردا سی. اللہ تعالیٰ نے اودی اکھاں دی بینائی سلب کر لی، انیا کر دیتا. بڑیاں بڑیاں دوائیاں تے بڑے بڑے معالج بلائے لیکن صحت نہ ہوئی. آخر تھک ہار کے بہ گیا، پریشان ہو گیا کہ بس ہن باقی زندگی انیا لگنی. تے بڑی پریشانی چ بیٹھا ہے تے اودی بیٹی ہے جڑی مصطفیٰ دے دامن نال وابستہ ہے، ایمان چھپا کے رکھیا سی. آکھن لگی ابا کوئی حکیم طبیب رہتے نہیں گیا؟ کہن لگا سارے بتا دیتے ہیں. کہن لگی پھر ایک حکیم نو میں جان دیاں جے آکھیں تے گل کر. اٹھ کھلوتا کہن لگا جلدی کر مینوں لے کے چلو. کیڑی؟ انہوں بھی ویکھ لئی. آکھن لگی نا نا اتھے جان دی تے لوڑ ہی کوئی نہیں. تے پھر مریض دی مرض دا پتہ کیویں لگے گا؟ آکھے ہی تے کمال ہے مرض دسن دی بھی لوڑ کوئی نہیں. کہن لگا پھر پتہ کیویں چلے گا؟ بچی نے آکھیا ابا اجازت دے. پھر ویکھ اس حکیم دا کمال. باپ آکھیا جا اجازت. بچی نکلی. مولوی عبدالستار غیر مقلد لکھیا جدوں او بچی میرے نبی دے کاشانہ نبوت تے آئی، آقا دے حجرے دے باہر کھلو گئی. سرکار حجرہ مبارک جو تشریف لے آئے باہر والے رستے گھروں آقا نکلے باہروں مسجد وال چل پے. نہیں کہ آقا دے حجرے دا راستہ مسجد وچ اندر بھی ہے. آج نبی نو پتہ لگ گیا آج کوئی خیر منگن والا میرے دروازے تے کھلوتا ہے. اسی واسطے میرے اعلیٰ حضرت فرماندے کہ بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. یا رسول اللہ حق چاریا یا آقا کریم مسجد نبی شریف چوں نکلے. آقا کریم حجرے چوں نکلے مسجد وال چلے. بچی سرکار دی زیارت کر دی، بولی نہیں، ہم کلام نہیں ہوئی. آقا مسجد وال جا رہے. جدو سرکار اپنے نالین مبارک مسجد دے باہر اتارے، سرکار مسجد دے اندر بچی چل کے میرے آقا دے نالین کو لائی. سر تے دوپٹہ چادر ایک پاسیوں پلڑا زمین تے بچھایا. آقا دے نالین چک لے انج کر کے چھنڈے جیڑی خاک آقا دے نالین نال لگی سی سمیٹ کے گھر لے کے آئی. آکھن لگی لے بابا نیڑے لگ دوائی. آکھن لگی بابا قریب آجا دوائی آگئی. عجب رنگ پر ہے بہار مدینہ کہ سب جنتیں ہیں نثارے مسارے. ملائک لگاتے ہیں آنکھوں میں اپنی شب و روز خاکے مزارے. تے خیال کرے آجے اللہ تعالیٰ دا قرآن گل واضح کر رہا ہے. جناب عیسیٰ دا میں ایک کمال دسیا نا کہ مٹی دا پرندہ بنا کے پھوک مار دیں جان پہندی. تے اگلا کمال ہے ابری الکما فرماندن میرے کو لنہ لے آؤ میں اکھاں دے آنگا. میرے نبی نہیں فرمایا نہ میرے کو لے آؤ. ایتھے میرے نبی دے قدمہ دی خاک ویک کی کام کرن لگی. او بچی آقا دے قدمہ دی خاک دوپٹے بچ سمیٹ کے سینے نال لا کے گھر وال ٹر پئی. باپ انتظار وچ بچی گھر آئی. بابے نو آکھیا ابا قریب آ. باپ قریب آیا. بچی دوائی کیویں لینی؟ آکھن لگی کھانی نہیں اکھاں وچ پانی. سرم چولیا سلائی لئی. پہلے میرے نبی دے قدمہ دی خاک لا کے سجی اکھ وچ پائی، پھر لا کے کھبی اکھ وچ پائی. آکھن لگی ابا اکھاں کھول. بابے اکھاں کھولیاں کان دیتا ہے دینے کم چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی. دینے
والا ہے سچا بابے اکھاں کھولیاں دوواں اکھاں دا نور لوٹ آیا حیرت نال پوچھدا ہے بیٹی اے کیڑا طبیب کیڑا حکیم جدی ایک خوراک میری لٹی دنیا آباد کر دیتی ذرا دستے صحیح بچی نو پتہ بے ادبی کرے گا گستاخی کرے گا آکھن لگی ابا چھڈ پتہ پوچھ کے کی کرنا آکھن لگا پھر بھی تے لوڑ پے سکدی بچی نے آکھیا تینوں ضرورت پوے مینوں دسی کہن لگا نا نا تینوں دسنا پوے گا دس اے کیڑا طبیب ہے بچی مجبور ہو گئی کہن لگا میں شکریہ ادا کرا جا کے آکھاں تیری مہربانی ایک خوراک کم کر گئی بچی مجبور ہو کے دسیا بابا سن اے اس لجپال نبی دے قدماں دی خیرات جدے خلاف صبح و شام خرافات بکدا سیں گالیاں بکدا سیں آکھن لگا اچھا اے محمد دے قدماں دی دھوڑے اس آکھیا ہاں کہن لگا میں انا رواں گا نبی دی خیرات نہیں لواں گا اودوں دے یہودی نہیں سن مندے کہ اسا نبی دی خیرات نہیں لینی ہن آکھن لگا میں اکھ ضائع کراں گا کوئی چیز پکڑ لئی چھری یا کوئی چیز اکھ وچ مارن لگا کہن لگا میں اکھ کڈ چھڈنی نبی دی خیرات نہیں لینی ہن عطا کرن والا نبیاں دا سردار ادھر یہودی اکھ وچ وار کیتا مولوی صاحب لکھیا جدوں مارن تو بعد چھری باہر کڈ دے اکھ دا بگڑدا ہی کچھ نہیں آنکھ دا بگڑدا کچھ نہیں پھر آکھن لگا میں پھر ماراں گا پھر وار کیتا آنکھ سلامت پھر وار کیتا آنکھ سلامت دوجی آنکھ وچ ماریاں ضرباں آنکھ سلامت بچی باں پھڑ لئی آکھن لگی ابا بس کر دے اے بڑا لجپالا جیڑا ایک واری عطا کر دے پرت کے واپس نہیں لیندا